پورا پھڑا۔ تے کدوں چا لیا اے؟ اے اوتھے وڈھیاں پئیاں، وڈا سارا ڈھنگر وڈھا پیا، بکریاں چر کھاندیاں پئیاں اتوں پتے۔ میں آکھیا بکریاں کھا لے، باقی میں چک کے گھر لے جانا، کیہڑا کسے چانا اے اتھوں اینوں۔ اے کئی شے ڈھنگر نہیں اے۔ چوری کر عقل ہی ماری کھڑی اے۔ اے نم اے سکی۔ اے نم اے، وڈا ڈھنگر آ، میں ٹک کے ریڑھی بھر کے لیاندی۔ اے اتھے اودا ہی لے جا پراں، میں کوئی تیری نوکر نہیں۔ بیگم، او چا کے لیا، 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 شابا۔ اے آپے گا سٹی آ۔ ہن اک واری مینوں پھڑا تے توں۔ ہاں، صدقے، صدقے، واہ بھائی واہ۔ سنا بیلی۔ ہور سنا، او ٹھیک اے، اورا۔ انشاءاللہ باغ دے۔ دعا کر کھواویں، شابا۔ تسی بہہ جا، میں تھوڑی جیہی فون کر کے چاہ وی منگوا۔ چل ٹھیک، منگوا، منگوا، منگوا۔ میں بسکٹ منگاواں کہ کیک رس؟ نہ، ٹوپی والے رس کھانے۔ ٹوپی والے رس دا بڑا شوق رکھنا اے۔ اے لے بہو، اے پھڑ۔ ہاں، میں پھڑنا، پھڑنا، میں پھڑنا۔ میں پھڑنا، میں پھڑنا، میں پھڑنا۔ ہاں یار۔ آ کھو جا۔ میری بانہہ ٹٹ گئی۔ آ میری بانہہ ٹٹ گئی۔ اے نم توں بنے تے لائی آہی؟ آ کھو جا۔ میں چھانگ کے سارے کھالے تے جوڑے چھاپے۔ لگا گیا تے ریڑھی بھر کے لایا، میں تے کھوتی دے پیر ہی ویکھن تے ریڑھی دے ٹائر ہی ویکھن۔ آ کھو، میری بانہہ ٹٹ گئی۔ تیری مرانا مار دے تیرے رکھ دے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ او بندہ پچھ لے۔ ارے، او بندہ کسے کوں پچھ لیندا؟ بندہ کسے کوں پچھ لیندا؟ بندہ کسے کوں پچھ۔ ہائے ہائے۔ تیرا جا تے جگہ دے لکڑی چا لئی۔ اگے لگ۔ اگے لگ، میرے پیو کوکی کول چا۔ اللہ چھڈ دے جگ سا۔ میرا پیو گل لگ تیرا چاہ تے جا تے ٹکدا رہیا چوٹی توں۔ اٹھی نہیں، اینوں اٹھی نہ پرا۔ پر لسنا تے۔ ایں لگ اگے۔ اچھا جانی۔ اے میرا پیو، توں نال چل۔ اچھا۔ چل۔ ادی جتی، او کتھے گیا تیرا سوہرا تے جگا کتھے گیا؟ اماں، گئے نیں باہر، کہندے پئے سی کہ 5 کو منٹ تک آ جانے آں۔ ہالے تک تے آئے کوئی نہیں۔ پتر، روٹی ٹھر جاسی، روٹی the time ہویا پیا تے چل آ۔ ہاں اماں، روٹی تے میں تیار کر کے بیٹھی ہاں۔ نی دھی، سالن کی پکایا اے؟ اماں، آلو گوشت پکایا ہیگا تے نال پھلکے بنائے نیں، اوہ وی توی تے۔ تے ساگ جیہڑا ہیگا، اوہ میں پکن واسطے رکھ دتا۔ تہانوں چنگا بھلا تے پتہ ہیگا کہ ساگ تے پورا اک دن لگدا ہیگا، تے صبح جیہڑا ناشتے تک اوہ تیار ہو جانا۔ نی دھی، تینوں پتہ ہی اے تیرے سوہرے نوں ساگ کنا پسند اے۔ اوہنے کنک بیجنی، 2-3 دن اوہنے اوتھے رہنا، تے اوہنے ساگ دی پاروں آن کے بولنا، ساگ اوہندی پسند اے۔ اماں، مینوں وی پتہ ہیگا کہ میرے سوہرے نوں ساگ بڑا پسند ہیگا۔ میں وی ایہہ گل سنی ہیگی سی کہ اوہناں نے جانا اے 2-3 دن واسطے تے نال ساگ لے کے جانا اے۔ مگر اماں، میں بڑی کوشش کیتی ہیگی۔ چنگا بھلا تے پتہ ہیگا تہانوں، میں کلی جنی تے ہیگی آں۔ اوہ مینوں ساگ کڈدیاں کڈدیاں تھوڑی لیٹ ہو گئی۔ تسی نال اپنے گوانڈھیاں دے گئے سی پتہ کرن، اوہ پتہ نہیں ماسی فتاں نوں بخار ہیگا سی۔ بس اوہ کاہلی کاہلی دے وچ جیہڑا ہیگا تھوڑا جیہا لیٹ ہو گئی آں۔ کوئی گل نہیں، ابے سوہرے نوں میں آکھ دیاں گی کہ میری جیہڑی سس نوں ہے نا، اوہ کوئی گل نہ کرے، غلطی میری ہیگی اے۔ جیہڑی وی سزا دینی اے، مینوں دے لو۔ ٹھیک اے پتر۔ ویسے نا، بہت ڈرنی اے توں ابا۔ گل سن لو میری۔ ہاں جی۔ جگا کتھے؟ ابا جی، اوہ تہاڈے نال ہی تے باہر نکلیا سی۔ میرے نال کتھے گیا؟ میں تے ٹریکٹر دا پتہ کرن گیا سوں۔ میں اوہنوں آکھیا، اوہ چھڑیاں چا لیاویں، کوئی چا لیاسی، اوہ گل ہوئی۔ اک بندہ میرے راہ ٹکرا، اوہ پیا آہندا چھڑیاں تہاڈی کوئی ریڑھی بھری جاندا۔ مینوں تے اس گل دا پتہ ہی نہیں، کیونکہ میں تے گھروں باہر نکلی بس کوئی۔ تہانوں کسے گل دا، آ توں سو روٹی شوٹی پکائی اے، میں جاونا اے۔ روٹی پکی پئی اے۔ تے ساگ پکایا ای؟ ساگ اتے رکھیا کڑی نے۔ اتے رکھیا او، پر ساگ میں تینوں آکھیا پکاویں، میں جاونا اے۔ ابا جی، اوہ ساگ کٹن چ تھوڑا لیٹ ہو گئی آں۔ ہن ساگ رکھیا ہویا اے، صبح انشاءاللہ سانجھے تہانوں ساگ دا ہی ناشتہ میں ہن جانا، تسی صبح دی گل کردے پئے، توں کتھے آئی نی؟ او نی ہنے پک جاندا، میں گوانڈھاں نال گئی سی، ساگ ہنے پک جاندا۔ وقت مارے بندہ، گوانڈھاں نال گئی اے۔ تینوں نہیں پتہ میں کنک بیجن جانا؟ چل اگے پہلے ساگ دی تیاری کرو، جلدی کرو۔ عقلوں ہی فارغ ہوئیاں مریاں۔ ذلیل دیاں بچیاں نیں، مطلب 2-2 دن تے گھر دے وچ سالن نہیں پکدا پیاں نیں۔ کھچاں متھے لگیاں نیں میرے آ تے۔ میں کیہڑے باہر دے کرن تے گھر دے کرن۔ دور دور، ذلیل دے بچے پانی نہیں پیندے۔ نبڑ لینا میں تہاڈے نال۔ سلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں نور نذیر، کیویں آیا، خیر نال؟ ہاں یار، خیر نال آیاں۔ اج تیرے نال اوہ کم پیا جیہڑا ماں بھین نال ای نہیں پوندا۔ ایویں بجھارتاں پائی جانا ایں، کھل کے گل دس، کی گل اے وے؟ گل ایہہ ہے جی، میں رشتہ لواں۔ دھر پھٹے منہ آئی، میں آپ چھڑا، میں تینوں کتھوں رشتہ دیواں؟ نہیں، میں تیرے بیلی دی بھین نال پرنیواں۔ کیہڑے نال؟ چودھری ککی نہیں، اوہ میرا چاچا ہے، تے جیہڑا جگا ہے تیرا بیلی، اوہ میرا پتریر ہے۔ چودھری ککی دی دھی جیہڑی ہے، اوہ نرس ہے، میں اسے نال پرنیواں۔ او آ گئے جگا۔ اسے نوں گل کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں کدے آیا بیٹھا، فالج دا مریض ہو؟ میں ایہدے کولوں فالج دا علاج کراون آیا بیٹھا۔ ایہدے کول کوئی ملہم ہے؟ نائیاں دا بال جیہڑا تیار کردا فالج دا علاج دیاں دوائیاں۔ تے مینوں کیہڑا فالج ہے؟ او فالج نہیں ہے تے ہور تینوں کیہڑی بیماری ہے؟ او دیہاڑی دیہاڑی نال سکدا جانا ہے۔ تینوں کتے ٹی بی تے نہیں؟ میں اپنا علاج آپے کرا لیساں۔ اے چن دی گل سن۔ چن یار، گل کر۔ او کیہی گل ہے چن، دس اگاں۔ او جگیا، ایہہ آیا بیٹھا ای۔ ایہہ آہندا جیہڑی ڈاکٹر چھوہر نہیں لاہور پڑھدی تہاڈی؟ ہاں۔ آہندا ای اوندا میں رشتہ جگے کول لا دے، تیرا بیلی تے یار ہے تیرا۔ اے خراب بوتل دے ڈھکن آ۔ اوئے میری بھین دا رشتہ منگ لیا ای۔ اوئے اسی اینا پیسہ لا کے اوہنوں پڑھایا لکھایا تے ڈاکٹر بندی پئی ہے۔ اوئے اسی کسے ڈاکٹر نوں دیساں؟ آ توں تے روڑیاں the shopper ہے، تیرے پلے بنھ دئیے، کل نوں ساڈی بھین بتے گلیاں چ رلی۔ یار جگیا، کجھ پیا ہووے، میں تہاڈا خون ہی تاں ہاں نا، نالے تیرا پتریر ہاں۔ خون خون نوں چھک مریندا ہے، تاں ہی میں تہاڈے کولوں رشتہ منگی بیٹھا۔ او رشتے منگے جاندے ہن گھراں چ جا کے۔ توں ککڑ لڑاون والے کول آ تے بہہ تے رشتے دی گلاں چھیڑی بیٹھا۔ تینوں شرم تے حیا نہیں آندا؟ یار، گل انج ہے کہ گھرے جاواں نا، تیرا پیو تے تیری ماں من جاندی ہے۔ او آہدن جگے کول پچھ۔ تیری سوانی کولوں جاواں تاں او آہدی ہے جگے نوں پتہ، توں کڈاہیں ٹکردا نہیں ہے۔ ہن میں آکھیا اسے بیلی کولوں ٹکردا ہے، ایہدے ذمے لا دینا۔ میں آہنا جگیا، تسی ہیگے جے رشتے دار ہے، ایہہ وی میرا یار ہے تے توں وی میرا یار ہے، تے میں آہنا ہک ہو جاؤ۔ او توں میرا سر کھادی کھڑوتا ہے، میں تینوں ہک واری دس دتا ہے۔ او میری بھین لاڈاں نال اساں پالی تے شوقاں نال بڑھائی، ہن آ کرلی جے دے پلے پا دیویے۔ میرا جواب ہے، میں نہیں دیندا۔ تینوں بڑا درد پیا اٹھدا ہے، جے کوئی تہاڈی بیٹھی تے تسی چا دیو۔ میاں، تہاڈا فیملی the مسئلہ ہے، ایہہ تسی آپے نبیڑو، میں نہیں ہن بولدا پیا۔ ہن بولن جوگا ہوویں تے کجھ بولے۔ اے اتاں اٹھی وی نہ نالے پانی آ، ابے نال چل تے گل کرنے آ۔ آ ٹوکے جلدی دے نال آ، ریڑھی پٹھے بھیت آئی کھڑی ہے، توں کتھے لاونی آئی؟ ٹوکے میں لا لینا، تے بتی دا ہے کوئی نہیں، بتی گئی ہوئی ہے۔ اچھا۔ ہاں۔ او کاکا، میری گل سنو، مال چووو، دیگ پکانی ہے کھیر دی، سارا ددھ کینیاں چ پیک کر کے میری گڈی چ رکھ دیو۔ چوہدری ندیم صاحب، جیہڑا ددھ دن 2 من ددھ دیوی دا ہے، او اج ددھ دن نہیں دینا۔ او چوالا، او 30 سیر لایا گھراں وچ ددھ، تے 1 من 10 کلو دینا ددھ نوں۔ ایہہ سارا اکٹھا کر تے ددھ دی کرو نک اج، تے چوہدری ندیم صاحب دے ہوئے شہر لے جاندے۔ ایہہ ملازم کوئی مینوں سمجھدار لگدا اے، ایہہ اچھا ای اے، ایہنے صحیح گل کیتی۔ او چوہدری صاحب، جیہڑا تہانوں ملازم چنگا لگدا پیا نا، ایہو ددھ وچ بے ایمانی کردا ہے۔ اگے ددھ چو چوندا ہی ہے نا، توں دو واری پکڑی جا بے ایمانی کردا۔ ہن انہاں تینوں مال دے پٹھے باڑے تے کیتا تے ددھ دا انچارج انہاں مینوں بنا دتا۔ ایہہ تاں ہی میرے تے الزام لاندا بھئی ایہہ ہٹ دوبارہ مڑ مال دے پٹھیاں تے جاوے۔ او سب سن رہے ہو؟ تسی دوویں چپ کرو، ایہہ فیصلہ وڈا بھائی آ کے نبیڑے گا، اوہنوں پتہ چوہدری ککی نوں، او کرے گا گل۔ تسی میرا جیہڑا ددھ ہے نا، او گڈی چ رکھاؤ۔ ٹھیک ہے۔ او بالا دتی جانے، میں تینوں نہیں پیسے دتے۔ او بھائی، پہلے اسی آئے، پہلے سانوں مرو۔ او بھائی، میں پہلے پیسے دتی۔ او یار، صبر، یار، صبر، او یار، صبر کرو۔ میرے پیسے واپس چا کر۔ او یار، صبر تاں کر۔ آ پہلے وڈے نوں ٹوری دا ہے، چھوٹے بالاں نوں بعد وچ ٹوری دا ہے۔ اے یار، میری امی لڑ رہی ہے۔ لے بھئی، تیری امی لڑدی پئی، امی تیری ٹائم نال آ جاوے۔ او یار، چھوڑ، بچے نال تیرا کی مصوبہ ہے پیا؟ او یار، توں نہیں دینے تے مینوں پیسے۔ میں تینوں 100 روپے دتا، مینوں تے کاہنا کٹ دے۔ آ میاں، اک امرود مینوں ثبوتا چا کے دے چا، چل کے میں لالچ لگیا رہواں۔ مڑ بھاویں نا سارے گاہکاں نوں ٹور لویں۔ او بالاں نوں دتی رکھی تے مینوں کھلوائی رکھی تے میں تیرے ہک سٹنی تے کدھ دے جا پیسے۔ او چاچا۔ او یار چاچے چاچے دی ڈھوئی سیکی کھڑا، مینوں گھنٹے دا توں ٹھلی کھڑا ہے۔ آئے ہائے، انہاں چ کیڑا نکلا۔ آ رکھ آ دے امرود۔ او میاں، ایہہ قسمت دی گل اے۔ پچھلے محلے دے وچ ہک بندے دا 1 ٹو 5 نکلا اے۔ ایہہ قسمت کوڑی اے جیندے چ 1 ٹو 5 نکلیا اے؟ نہیں، تیری قسمت اے جو ہن کیڑا نکلا اے۔ توں کی آکھدا، میری قسمت اے ٹرک نکل آوے، ہور کیڑا تاں نہ نکلے۔ آئی میں دیو چا۔ چودھری صاحب، تہانوں ہک گل کراں، ہور مسئلہ کوئی نہیں ہے۔ جیہڑا آ جگے نے میری سواݨی نوں آخری لتر مارے نا اتھے، مینوں اوندی بڑی تکلیف ہوئی ہے جی۔ نہیں، لکڑی چاوݨ دا کوئی مقصد بݨدا تہاڈا؟ چودھری صاحب، مینوں او چن نے آکھیا لکڑی چا لے، ایویں فری پئیاں نیں، اکھے راتی تسی آ کے سیکی کریا جے۔ وے سارے جہان دے چغلے دھت گئے ہوئی گئے۔ توں مینوں 1 منٹ ایہہ تے دس ہاں، جدوں دا توں آیا ہویا، اودوں دی توں تسبیح اک ہی لائی ہوئی اے، چن، چن، چن۔ تینوں چن دا ہی بہتا ناں یاد ہیگا اے؟ مینوں تاں لگدا ہیگا سارا مدعا توں چن تے پائی جاندا ہیگا۔ تے نالے جگا صاحب، تسی تاں چن نوں لین گئے ہیگے سی، چن نوں کیوں نہیں لے کے آئے؟ چن دے منہ دے اتے گل کرے۔ ایہہ گلاں منہی دروہی ہون گیاں کہ کنے لکڑیاں چکوائیاں نیں تے کنے چکیاں نیں۔ او بیگم جی، میں چن کول گیا، میں چن نال جے گل جد کرنی آہی تے اوتھے آ گیا بیٹھا ساوا لنگور۔ اوتھے شادی دے رولے پے گئے۔ ایہہ آہندا ہے بھئی جگے دی جیہڑی بھین پڑھدی پئی ہے، اوندا مینوں رشتہ لے دواؤ۔ اگے تیرا ماں پیو وی من گیا ہے، تیری سواݨی وی آہندی ہے جا تے جگے نال گل کر لے۔ ہن مینوں ایہہ دسو بھئی اینوں رشتہ دینا ہے کہ نہیں دینا؟ دیوݨا کیوں نہیں وے؟ پراں میری جھولی اچ پاؤ، نہیں تاں میں دھرو کے لے جاساں۔ وے اکھڑی ہوئی کلی دے منہ والیا، میں تینوں کدوں کہیا ہیگا رشتہ منگ آ کے؟ میں تے تینوں صرف ایہہ گل کیتی ہیگی سی کہ جا کے او جگے نال گل کر تے یا میرے سوہرے نال گل کر۔ جدوں گھر دے وچ پوری فیملی موجود ہوئے گی، اودوں انہاں کول جا کے تے گل کر لے۔ توں مدعا سارا میرے تے سٹی جانا اے۔ لاہ لئی میں چپل نا تے مار مار کے تیرا منہ جیہڑا لما اے نا، میں ہور لما کر دینا اے۔ بیگم۔ ہاں؟ مینوں لگدا لڑائی ایتھے مڑ شروع ہو گئی۔ آپاں نیویں نیویں ہو کے نکلیے۔ اجازت لو۔ چودھری صاحب، سانوں اجازت ہے، جا سکدے آں؟ او ایہہ فیصلہ میری بیگم ہی کر سکدی ہے، میں نہیں کر سکدا۔ بیگم تاں نہیں کردی، میں فیصلہ آدی نونہہ کول کروانا ہے۔ چلو، نونہہ کر لوے۔ امی جی، جدوں میرا بندہ کول بیٹھا ہووے نا، اودوں میں فیصلہ نہیں کردی ہیگی۔ ایہہ فیصلہ جیہڑا ہیگا، ہن جگا موجود ہیگا، آپے خود ہی کرے گا فیصلہ۔ بیگم۔ ہاں۔ اے ابا تے اماں فیصلہ پہنچائی کھلا ہے آدی نونہہ تے، نونہہ فیصلہ پہنچائی کھلی ہے جگے تے۔ مینوں لگدا ہے اے جگا ہائی کورٹ فیصلہ پہنچاسی۔ جلدی نال اجازت لو۔ توں چپ کر، میں گل کردی ہاں۔ جگے بھاؤ، سانوں اجازت دے۔ جگے اجازت کونی دیوݨی، ہن ہوݨ آلا جوائی اجازت دیسی، نکاح دے چھوہارے کھا تے جواب۔ تہانوں میں اجازت بعد وچ دینا۔ توں اندر آ بھئی، بٹھل چھوہاریاں دا بھرا پیا تے چا تے آدے ہتھیں ونڈ۔ اچھا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ چل بیگم، اسے بہانے چھوہارے کھا کے چلنے ہیں، کوئی گل نہیں۔ جٹ بیٹھ۔ ایہدے نال تہانوں نا چھوہارے وی ملن گے۔ نواں کٹا کھولی کھڑا۔ بیگم۔ ہاں؟ ہائے، او داڑے، او چھوڑ۔ چھوڑ، چھڈ۔ اے لال توں کلٹی کری، او نہ دوبارہ نہ لگ جاوے۔ اوئے آ جا۔ او بس کر جگے، ذلیل دے بچیا، مار کھاسی چھوہر نوں۔ او ہن کی لینا ای؟ نہ میں تہاڈے کولوں رشتہ لیندا تے نہ میں تہاڈے نال رشتہ داری رکھیندا۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔